بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مختصر حمد و صلاۃ و بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، عزیزوں، مولانا عبد الرحمن سیاف صاحب، مولانا محمد صابر ظہیر صاحب، سارے استاد جی، استاذ العلماء حضرت مولانا مفتی عبد الرحمن شاہین صاحب، اور میں ہی مسجد حاضر خطیب مولانا قاری نور اللہ توحیدی صاحب، یہ دوست تقریراں سنا چکے ہیں، بیانات کر چکے ہیں۔ اللہ تعالی ساکوں جو سنے سے عمل دی توفیق بخشی۔ رب تعالی دے نعمتاں دے وچوں جنت بہت وڈی نعمت، صحابہ کرام نے جنت دی تڑپ رکھی آئی، جستجو کیتیاں نے، درکیاں بھجیاں نے، اللہ جنت دے۔ قرآن مجید اجوی اللہ نے جنہ کوئی جیڑی بات کیتی ہے، حکم جاری کیتا ہے، اون دے بدلے چ اللہ نے جنت دسائی ہے، جنت دی خوشخبری دیتی، جنت دی بشارت دیتی۔ حدیث رسول اگر پڑھو، نبی صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں بھی لوگیں کو جنت دا ذوق دی وینن، شوق دی وینن۔ مثال جتھا نبی سی فرمائے روزہ رکھیا کرو، نال اے دشا گئے کہ آپ سب قریب تھے، اے دشا گئے بھئی روزہ رکھ سو جنت مل سی، حج دسیا گئے بھئی حج کرو جنت مل سی، نماز پڑھو جنت مل سی۔ بہت وڈی نعمت، سب تو وڈی خوش نصیبی یہ ہے کہ کہیں بندے کو اللہ جنت دے دے۔ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز،
جیڑا بندہ اپنے آپ کو جہنم دی بھا تو بچا گئے اور جنت وچ داخل کروا گئے، ایک کامیاب ہے۔ اے جسم، اے دنیا، اے زندگی، اے تے عارضی ہے۔ اصل ساکوں اے دنیا رب نے دتی تو ہے اور اندے وچ ساریاں سہولتاں رب نے دتیاں تاکہ اساں اندے وچ رہ کے ول اللہ دی جنت حاصل کرن دی کوشش کریں۔ حضرت سیدنا آدم علیہ السلام کو رب نے پہلے جنت وچ بھیجا، ساری اماں حوا کو بھی اللہ نے پہلے جنت وچ بھیجا۔ اتھا انہیں کنے پھول تھئی پھل چک کھڑے، رب نے والوں نے کو سزا دیون دی خاطر دنیا وچ بھیجا۔ دنیا جڑی ہے اے سزا واسطے ہے، اے جیل ہے سمجھو، الدنیا سجن المومن۔ اصل جڑا ساڈا پیو ڈاڈے والا گھر ہے نا وہ جنت ہے، ساڈا جڑا وطن۔ ہر بندے کو اللہ جنت نصیب کرے، یہ ساری دعا ہے، آمین آکھو۔ اور ساکو جنت وچ ونجن واسطے اللہ محنت کرن دی بھی توفیق دے۔ ہر کم محنت منگ دے، ٹائم منگ دے۔ جب پیسہ، صحت، ٹکر پانی، روزی روٹی، شہرت، ہر شے واسطے محنت کرنی پندی۔ یہ کپڑے جو اسا تن تے پاتی بیٹھے ہیں انہیں واسطے بھی محنت کرنی پندی۔ مکان بنائی بیٹھے ہیں مکانے واسطے بھی محنت کرنی پندی۔ سواری اگر رب نے ساکو دیتی ہے سواری واسطے بھی محنت کرنی پندی۔ ایویں اللہ تبارک و تعالی دی جنت تے بہت قیمتی ہے، بہت قیمتی جنت۔ یعنی اگر جنت وچ سوئی جتنا جگہ بھی کہیں مسلمان کو مل گئی تے 7 آسمان 7 زمینہ پوری دنیا رل کے بھی اون جا دا مل نہیں پا سکتی، قیمتی چیز ہے۔ صحابہ کرام نے قربانیاں لی چنی جنت واسطے۔ جنازے کیوں پڑھتے ہیں؟ تاکہ میت کو ساڑے انہیں مرن والے کو اللہ جنت دے، اور جنت بڑی سونی جائے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے معراج کروائیے اپنے محبوب کو جنت دکھاون والجنت دے سارے مناظر دکھاون۔ ہی واسطے نبی علیہ السلام نے فرمائے جیڑا فجر تو بعد تے مغرب تو بعد 3 واری اے دعا کریں دے، فجر دے فرضیں دے بعد، مغرب دے فرضیں دے بعد۔ بزرگ نوجوان میرے بھرا دوست سارے ذرا اے دعا یاد کرو، چا بڑا فائدہ۔ عقیدہ ہوندا ٹھیک ہوئے، عمل ہوندا سنت دے مطابق ہوئے، رزق ہوندا حلال ہوئے، ول اے دعا دی عادت ہوئے۔ اللہم اسألک الجنت الفردوس، اللہم نسألک الجنت الفردوس۔ اسألک دا مطلب ہے بندہ کلہ اپنے واسطے سوال کرنا پہ، نسألک دا مطلب ہے بندہ اپنے گھر والے سارے واسطے دعا پیا کر۔ ایک لفظ اللہم، بیا لفظ نسألک، بیا لفظ جنت الفردوس۔ سوکھے لفظ انترائے، اللہم نسألک جنت الفردوس۔ اے اللہ اسا سوال کرنے ہیں منگ دے ہیں تیرے کے جنت الفردوس۔ نبی علیہ السلام فرمائے جندی عادت فجر تو بعد مغرب تو بعد دعا کرن دی اللہ پاک بندے تے اپنی جنت واجب کر۔ سونی گال کوشش کرنی چاہیے۔ نبی علیہ السلام فرمائے جڑا ہر فرض نماز دے بعد آیت الکرسی پڑھن دی عادت ہے، جیندی عادت ہے ہر فرض نماز بعد آیت الکرسی پڑھن دی، این دے درمیان تے جنت دے درمیان جڑا سفر ہے فاصلہ وہ صرف موت ہے۔ جو ہی موت آسی فوراً اللہ کو جنت دے دی۔ ہن ذرا میری طرف دیکھو تاکہ بات مختصر میں تو کو سنا سکوں۔ کتنی وڈی نعمت ہے جنت، بہت قیمتی دولت۔ کتنا خوش نصیب ہو سی وہ بندہ جے کو جنت مل وجے۔ اور اگلی گال سنائے، والی پوری دنیا کائنات سب تو زیادہ اگر اہمیت والی کوئی شے ہے تے او اساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور ہے اور آپ دی ذات گرامی۔ آپ کے ود کوئی عظمت والا نہیں۔
سارے نبی پاک کے ود کوئی سونا نہیں، سارے نبی پاک کے ود کوئی شان والا نہیں۔ کتنی وڈی بات ہو سی، ذرا غور نال سن سو۔ او بندہ جڑے بندے کو اللہ جنت بھی دے وے تے جنت وچ اپنے سونے محبوب جناب محمد کریم علیہ الصلوۃ والسلام دا پڑوس بھی نصیب کر دے۔ کتنی وڈی بات، جنت بھی ملے اور جنت وچ نبی پاک علیہ السلام دی ہمسہگی، آپ دے گھر دے کٹھے گھر ہوئے، آپ دے نال نبی کریم علیہ السلام دا ساتھ نصیب تھی وے جنت وچ۔ کتنی وڈی بات، تو سہی چاہندے ہو سو میں بھی چاہنا۔ اللہ سونا جنت بھی دے وے پر جنت وچ نبی صلی اللہ علیہ وسلم دا پڑوس بھی دے وے۔ بس میں تو کو طریقے ہیں تو ڈھیر سارے، کوئی ایک قدر طریقہ تو کو دس دینا بھینا میں کو انشاءاللہ۔ جیڑا بزرگ جیڑا میرا بھرا این طریقے تے عمل کرے سی، او بریلوی ہو سی، دیوبندی ہو سی، اہل حدیث ہو سی، ہوئے مسلمان، کلمہ پڑھدا ہوئے، عقیدہ ہوندا ٹھیک ہوئے، شرک نہ کرنا ہوئے، توحید ہوئے، بدتی نہ ہوئے، سنت دی پیروی کرنا ہوئے، رزق حلال ہوئے، اللہ دی مخلوق کو تکلیف نہ دینا ہوئے، تو انشاءاللہ اے طریقے جڑے حدیث چن، جڑے طریقے رب دے رسول پاک نے دشن، اگر اسائی نے طریقے تے عمل چا کیتا، اللہ سادے ہوتے بھی جنت واجب کر دے۔ انشاءاللہ توڑا ہے ارادہ نا۔ دیکھو مرن دے بعد تو وہی جائے، یا ود او جا نہیں تو ود کیڑی جائے؟ جہنم میں پچھنے۔ اگر جنت نہیں تے جہنم ہے، تو لہذا جہنم دی بھاگ کے بچنے تے کیڑے منجنے کوشش کرنی۔ مرن دے بعد ہی اگر جنت نہ ملی والا کیا فائدہ؟ اصل زندگی تے مرن دے بعد شروع تھی سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث، اور جڑا حدیث سنے بہت بڑا ثواب ہے بھائی جان۔ نوجوان طبقہ میرے بھرا دوست جڑے بیٹھے ہو ذرا غور نال تھوڑا جہاں سن سو، کوئی شے مشکل کہنی انشاءاللہ بڑا فائدہ تھی سی اگر سا کو سمجھ آ۔ حدیث دی کتاب جامع ترمذی، جامع ترمذی دے اندر نبی کریم علیہ السلام دی پاک حدیث موجود ہیں، اور یہ حدیث پاک حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ روایت کرنن، یعنی بیان کرنن، جڑے نبی کریم علیہ السلام دے صحابی رسول فرمیدن، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرمیدن، طریقہ دسینا پیا جنت وچ ونجن دا، جنت وی والا جنت وچ نبی پاک دا ساتھ وی، طریقہ دسینا پیا جائیں سمجھاؤں دا انشاءاللہ بھلا۔ نبی کریم علیہ السلام دی حدیث، حضرت جناب عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمیدن، امام کائنات نبی کریم نے اپنی پاک زبان نال خود فرمایا، آپ نے فرمایا کہ اول الناس بی یوم القیامت اکثرہم علی صلاۃ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمیدن، نبی کریم علیہ السلام فرمائے قیامت علیہ سب تو زیادہ میرے نیڑے کون ہو سی، میرے قریب کون ہو سی، کہیں دی شکل ہوں دی شکل کیا ہو سی، ہوں دی قوم کیڑی ہو سی، ہوں دا کم کیڑا ہو سی، جڑا قیامت علیہ سورج دی تپش کے بچہ کھڑا ہو سی، نفس و نفسی دے عالم کے بچہ کھڑا ہو سی، پکھرو پانی تھیون کے بچہ کھڑا ہو سی، تے میرے نیڑے کھڑا ہو سی، میرے قریب کھڑا ہو سی، میرا ساتھ کو نصیب تیا کھڑا ہو سی، اللہ دے نبی دا ساتھ نصیب تھی سی، کتنا خوش نصیب ہے وہ بندہ، میرے نبی کریم نے خود دسائے وہ کیڑا ہو سی، آپ نے فرمائے اکثرہم علی صلاۃ، جیڑا بندہ اپنی دنیا دی زندگی میں آمنہ دے لال دی ذات گرامی تے، جیڑا میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ڈھیر سارے درود بھیجیں داوے، یہ قیامت علیہ میں محمد پاک دے کٹھے کھڑا ہو سی صلی اللہ۔ کمی نہ کیتی کرو، کمی نہ کیتی کرو میرے بزرگوں، اگر جنت تے جنت سونے دا ساتھ چاہندے ہوتا
ہن یہ پہلی حدیث آئی نبی کریم علیہ السلام فرمائے جیڑا بندہ چاہے کہ اللہ کو جنت بھی دے وے دیکھنا میرے بھائیو جنت بھی دے وے تے اللہ جنت وچ نبی پاک دا ہمسایہ بھی بنا دے وے تے نبی پاک دا ساتھ بھی نصیب کر دے وے اے معاشر دا نہیں اللہ سونا قرآن کریم وچ معاشر دے دین دا نقشہ بیان فرمے دے اللہ فرمے دے جڑے لوگ ہیں کوئی کہیں کو کہنا سننے دا ودا ہو سی سورج سوا نیزے دے برابر ہو سی 50,000 سال دا نہیں ہو سی جسم دے اوتے لباس کہنا ہو سی تے بندے ننگے تڑنگے ودے ہو سن تے بندے ایویں پاگل تھے ودے ہو سن ایویں ہو سن جویں نشہ کیتی ودے ہو تے ابا تے اماں تے بھیڑی تے بھرا تے پوتر تے دھیری تے گھر والیاں رشتہ دار جڑے سارے بائیکاٹ کیتی کھڑے ہو سن ترلے ودا کرے نہ ہو سی منت ودا کرے نہ ہو سی آدھا ودا ہو سی تے رشتے ودا سننے نہ ہو سی سارے رشتہ دار انکار ودے کرنے ہو سن تے آدھے ودے ہو سن سادہ تو ابا نہیں لگدا سادہ تو پوتر نہیں لگدا سادی دھی نہیں لگدی سادی تو بیوی نہیں لگدی نفس و نفسی دا عالم ہو سی عجیب جی کیفیت ہو سی اللہ سونا اپنے عرش تے مستوی ہو سی اللہ اپنے کرسی تے مستوی ہو سی سارے ہی میں نشائی تے پاگل تھے ودے ہو سن این ماحول کچھ لوگیں دا پسینہ تے پگر گٹھیں تک ہو سی کچھ بدبختیں دا پسینہ تے پگر گوجیں تک ہو سی کچھ ایو جیں بدبخت ہو سن جنہیں دا پسینہ دنی تک ہو سی کچھ ایو جیں پاگل ہو سن جنہیں دا پسینہ سینے تے گردن تک ہو سی کچھ ایو جیں بدبخت بھی ہو سن جنہوں نے زندگی اپنی مرضی دی گزاری ہو سی عیاشی کرے دیان تے اپنی مرضی دی زندگی بسر کرے دیان آسمانہ والے رب دے سدے دا جواب نہ دے دیان تے رب دے رسول دی بات نہ منے دیان اے پگھر تے پسینے ٹبیاں کھڑے کھندے ہو سن میرے نبی پاک نے فرمائے ٹبیاں کے اگر کوئی بچنا چاہے قیامت علی نیندی رسوائی کے اگر کوئی بچنا چاہے اگر اپنے رشتہ داریں دے تانے کے اگر کوئی بچنا چاہے اگر کوئی چاہے میں سورج دی تپش کے بچ ونجا زمین تانبے علی کار گرم ہو سی تے بندہ پیر جما کے کہنا رکھ سک سی تے اگر کوئی چاہے کہ میں تانبے علی گرم زمین کے بچنا چاہاں اللہ دے نبی فرمائے جیڑا جیڑا بندہ چاہے مرد ہے عورت ہے بندہ ہے چھوٹا ہے سعودی راندے دبئی راندے پاکستان راندے ہندوستان راندے بنگلہ دیش راندے نوجوان ہے جیڑا بھی ہے جتا بھی راندہ ہوئے جیڑا بندہ میں آمنہ دے لال تے جیڑا بندہ میں پیغمبر دو جہاں تے جیڑا بندہ میں رحمت للعالمین تے جیڑا بندہ میں سید الاولین والآخرین تے میں محمد الرسول اللہ دی ذات گرامی دے ہوتے جیڑا بندہ کسرت دے نال ڈھیر سارے درود پاک پڑھتا رہے میں ضمانت لینا اللہ ہی کوئی نے سارے پریشانیاں تے رسوائیں کے بھی بچا چھوڑے سی تے اللہ میں محمد الرسول اللہ دا بھی ساتھ نصیب کر دے صلی اللہ پڑھ دے نہیں بڑا فائدہ ہی نا اگلی گال سن بڑا فائدہ ہی جنت بھی مل سی تے جنت اس نبی پاک دا پڑوس بھی مل سی جیڑا نبی پاک تے درود پڑھے صلی اللہ علیہ وسلم اگلی گال سن دوجا فائدہ تیجا فائدہ چوتھا فائدہ سونے دی ذات تے درود پڑھن دا فیصلہ تو آدھے ذمہ نہ خرچہ لگ دے نہ کوئی ٹائم کٹنا پندے دکان تے بیٹھے ہو دکانداری کریں دے درود پڑھو بیٹھے سفر پہ کریں دے ہو درود پڑھو بیٹھے گھر بیٹھے ہو بالیں بچے درود پڑھو بیٹھے جمعہ داری ہے درود پڑھو جیڑا دی ہے درود پڑھو جیڑا بندہ عادت بناوے مزاج بناوے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم صلی وسلم علی نبینا محمد اللہم
صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا بندہ نبی پاک تے اساڈے پیغمبر دی ذات گرامی تے کثرت نال ڈھیر سارے درود پاک دے تحفے بھیجے میرے نبی پاک نے خوشخبری سنائی ہے این بندے کو آکھو اللہ تے کو قیامت دی پریشانی کے بھی بچے سی رسوائی کے بھی بچے سی اللہ تے کو میں پیغمبر دا ساتھ بھی نصیب کر دے پڑھ دے رہا سو میرے نبی کریم علیہ السلام دی دوجی حدیث ذرا میرے دیکھو بھائی جان یہ حدیثاں یاد کرو ذرا دوجی حدیث اے حدیث پاک حضرت انس رضی اللہ عنہ بیان کرن جڑے حضرت انس نبی پاک دی 10 سال خدمت کرن رہ گئے تے آدن میں نبی پاک دی 10 سال خدمت کیتی آئی لیکن آپ نے میں کو 10 سال دے عرصے کدیں اف تک نہیں آکھیا حضرت انس بن مالک میرے نبی دا خاص غلام تے خدمت گزار تے حدیث دی کتاب سنن نسائی سنن نسائی موجود ہے نبی کریم علیہ السلام نے فرمائے حضرت انس بن مالک فرمائے اللہ دے پاک پیغمبر نے فرمائے من صلی علیہ صلاة واحدتا جیڑا بندہ میں آمنہ دے لالتے میں نبی پاک دی ذات ایک واری درود پڑھ دے ایک واری درود پڑھ دے وہ جیڑا بھی ہے من صلی علیہ صلاة واحدتا وہ جاتے کسان دکاندار ملازم پیسے علیہ غریب امیر سونے کو جائے کپڑے کاٹان دین یا کپڑے لیران کتی رہن گوشت کھاونا لائے یا وصل کھاونا لائے جیڑی طبیعت دا بن رہے جیڑا نبی پاک دا کلمہ پڑی ودا ہوئے تے کسے ایک واری ہن میں ایک واری پڑھ دا پیاں تو ساوی ایک واری پڑھو جا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید پڑھو جا اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید دوجی حدیث پیا سنے نا دوجا فائدہ پیا سنے نا حضرت انس نبی پاک نے فرمایا جیڑا بندہ ایک واری میری پاک ذات پہ درود دا تحفہ بھیجے جیڑا ایک واری بھیجے ذرا غور نال سنائے حضرت انس نبی پاک نے فرمائے صلی اللہ علیہ عشر صلوات وحطت عنہ عشر خطیات ورفعت له عشر درجات جیڑا بندہ ایک واری اللہ دے پاک پیغمبر دی ذات تے درود پڑے جا نبی پاک نے فرمائے اللہ ای بندے تے دا واری اپنی رحمت بھیجیں دے اللہ ای بندے دے دا گناہ معاف کرے دے اللہ ای بندے دے دا درجے ودھا چھڑا دے ایک دفعہ پڑھئے تے بدلے جدا چیزاں بھیجیں یہ دیکھیں اللہ دی ایک واری رحمت دوجی واری رحمت تریجی واری چوتھی واری پنجویں واری چھویں واری ستویں واری اٹھویں واری نویں واری دہویں واری فرشتے آدن اللہ کافی ہیں اللہ دے نہیں ہون ایک گناہ گولو بیا گولو تریجا گولو چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں نواں دہواں دا کٹھے تھی گنجیا دہائے مٹا دو اچھا بس کافی ہے نہیں ایویں کرو ایندا ہن اتلی منزل تے گھن لو ولا ایندے اتو والی دوجی منزل تے گھن جلو ول تیجی منزل تے گھن جلو ول چوتھی منزل تے ول پنجویں منزل تے جنت دی چھویں منزل تے جنت دی ستویں منزل تے جنت دی اٹھویں منزل تے جنت دی نویں منزل تے جنت دی نویں منزل تے ایندا مکان تیار کرو جیڑا بندہ ایک واری کتنا بڑا فائدہ ہے میرا بھیرا مفت دا ثواب ہے تے سکون علیحدہ مل دے جیڑا بندہ ایک واری کم از کم 100 واری تے پڑھیا کر ڈیلی
اللہ دی قسم ہے بڑا سکون ہے تساں اگر میرے کے پوچھو نا میں تو کو خلاصہ دساں تساں چاہندے ہو اللہ تو توہیں قبول کرے درود کثرت نال پڑھیا تساں چاہندے ہو اللہ تو کو جنت دے درود کثرت نال پڑھیا تساں چاہندے ہو اللہ تہاڈی دکان کو چمکاوے تے ترقی دے کثرت نال درود پڑھیا تساں چاہندے ہو اللہ تہاڈے دکھ ٹالے تے کثرت نال میرے نبی پاک تے درود پڑھیا کرو علاج ہے دکھیں دا درود پاک برکت دا علاج ہے درود پاک اتفاق دا علاج ہے درود پاک اللہ دی رحمت دا علاج ہے اللہ دی رحمت دا ذریعہ ہے درود پاک کتی حدیثاں سنائیں میں بولو دو کتی دو کتنا ایک جامع ترمذی دی بیا سنن نسائی دی پہلا فائدہ ہے اللہ نبی پاک دا ہمسایہ بنا دے سی دوجا فائدہ ہے اللہ دا واری رحمت کرے سی تے اللہ دا گناہ معاف کر دے سی تے اللہ دا درجے ودا دے سی اور تریجی حدیث تے غور کر نبی کریم علیہ السلام دی تریجی حدیث تیرے سامنے پیش کرن لگا اے جڑی حدیث ہے حضرت عبداللہ بن عمر بن عاص عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ حدیث دے راوی ہیں حضرت عمر بن عاص دے بیٹے ہیں رضی اللہ عنہما حدیث صحیح مسلم شریف ہے حضرت عبداللہ بن عمر بن عاص کے روایت ہیں آدھن نبی کریم علیہ السلام نے فرمائے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علي فإنه من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا حضرت عبداللہ بن عمر بن عاص تیجی حدیث پیش کرنے لگا کہ نبی پاک نے فرمائے او لوگو جڑے ویلے مؤذن اذان دیندا کھڑا ہوے مسجد وچ مؤذن اذان دیندا کھڑا ہوے تساں گھاو دے کپے میں ہوو تواڈے کنے چ اذان دی آواز آوے مؤذن اذان کھڑا لینا ہوے تساں ہٹی وچ بیٹھ کے دکان بیٹھے چلے نے ہوو اذان دے کلمے دی تواڈے کنے چ آواز آوے مؤذن اذان کھڑا دے تے تساں گھر وچ بیٹھے ہو اذان دے کلمے دی آواز آوے ول تساں کیا کرو فقولو مثل ما یقول سارے مسلمانے واسطے ضروری ہے جی میں مؤذن اذان دے کلمے پڑھدا کھڑے ایویں نال نال تساں بھی پڑھدے رہو مؤذن کہ اللہ اکبر تساں جتھاں بھی بیٹھے ہو آکھو اللہ اکبر اے مؤذن دے اشہد ان لا الہ الا اللہ تساں بھی آکھو اشہد ان لا الہ الا اللہ مؤذن کہ اشہد ان محمد رسول اللہ تساں بھی آکھو اشہد ان محمد رسول اللہ مؤذن کہ حی علی الصلاۃ تساں آکھو لا حول ولا قوت الا باللہ مؤذن کہ حی علی الفلاح تساں آکھو لا حول ولا قوت الا باللہ مؤذن کہ الصلاۃ خیر من النوم تساں آکھو الصلاۃ خیر من النوم مؤذن کہ اللہ اکبر تساں آکھو اللہ اکبر مؤذن کہ لا الہ الا اللہ تساں بھی آکھو لا الہ الا اللہ مؤذن جڑے ویلے اذان پڑھ گنے تے جیویں کوئی اذان دا کلمہ پڑھدا رہے تساں بھی اویں نال نال کلمے پڑھدے رہو ٹھیک ہے اللہ دے نبی پڑھ گئے سے اگلی گال کیڑی ہے میرے نبی کریم نے فرمایا ثم صلو علیہ والی میں کرو تساں جڑے اذان دے کلمات دہرائن وے کھاوی کپو ودے گھر بھی بیٹھے رہو اپنے کام شام بھی کرو ودے اذان دے کلمے بھی نال نال پڑھی رکھو جڑے ویلے پڑھ گنو والمامنا دے لال نبی پاک دی ذات تے درود چا بھیجو اذان دے کلمے دہراون دے بعد درود چا بھیجو اچھا اللہ دے نبی درود بھی پڑھ گی دے سے وال کیا مل سی نبی کریم علیہ السلام فرمینے جیڑا بندہ درود بھیجے مسلم دی روایت ہے ایک آنکھوں غفر لہو ذنبہو اللہ سونے دے
سارے صغیرہ گناہ بخش دے سی. کتنی بڑی بات. اچھا اون والے نبی پاک دے دور سپیکر ہن اذان سپیکر ہے تھی نہیں اذان مسجد وچ ایویں بغیر سپیکر دے دیندے ہن نا مؤذن انہاں دی آواز کے تائیں پرنے ویندے ہو سی. ایندا مطلب ہے لوگ اتنا اذان والے بندے دے قریب ہوندے ہن جو انہیں کو تعلیم دتی ویندی پئی بھی اذان جویں سنو ہے جملے والا ہو مطلب وہ نیڑے ہن. وہ اذان دے ٹائم ہی تیاری شیاری کر کے مسجد آ ویندے ہن تا مؤذن دی اذان انہاں کو سنائی دیندی ہے. نہ تے نبی سے آکھے نا بھی مؤذن تے شدہ دینا کھڑے اذان کلا بے مارکت ہن کہنا. صحابہ کرام دا مزاج اذان تھی وہا وہ نماز دی تیاری واسطے مسجد وچ موجود ہو گیا. اے انہاں دی عادت ہے. اساں ڈھل ڈھول کر دے ہیں ڈھل ڈھول. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ نبی نے صحابیان نبی پاک علیہ السلام کے آئے اللہ دے پیغمبر فجر دی نماز دی چھٹی مل سکتی ہے جماعت علی انہیں میں گھر پڑھدا رہا سا. آپ نے فرمایا اذان سن دے رہے ہو جی ہاں وال فرمایا تو اکو آمنا پوسی والدین اگر میں کو آمنا پوسی میرے نبی نے اومن دی بھی اگر چھٹی نہیں وال پیچھے ایک بھی کام کرو اگر تسا چاہندے ہو میں نماز جماعت نال پڑھا وال ایویں کرو فجر دی اذان بھی میرے ذمہ لاؤ تاکہ میری اذان دی ڈیوٹی ہو سی میں اذان دی فکر رکھ ساں تے نال میری جماعت کرے نہ چک سی. کئی بزرگ نہیں ہوتے کئی بزرگ جنہیں کو میں جان دا انہیں کو آکھو نا بھی اذان اسا دینے ہیں تو سا نہ دیو رومن پہ وادن جڑا اذان دے وے قیامت تعلیم دی گردن اچھی ہو سی پرنے کنے لوگ سننے دے کھڑے ہو سی تے جڑے اذان سن کے آسن میں کو ثواب تھی سی تے میں نہیں دے دا میں تو آکو نہیں دے وانے دا اذان بزرگن جڑے والو آدن اذان دے بہانے تے ساجا نمازاں بچا پر اذان دی فکر نہ ہوندی تے سستی تھی وجہ کتنی وڈی بات. نبی کریم علیہ السلام فرمایا اگر تو کو پتہ لگ ونجے اذان دیون دا کتنا ثواب ہے تو کو پتہ لگ ونجے جماعت وچ نماز وچ پہلی صف وچ آون دا کتنا ثواب ہے. فرمایا تساں لازمی آسو اگر تساں نہ آ سکسو ٹر کے لستا ہمو گوجے دے بھر تو کو آمنا پائے گیا بھموٹے دے کے آمنا پائے گیا ضرور آسو تنسو کیوں نہیں وے اندے نہ تو کو اذان دیون دے ثواب دا پتہ ہے نہ تو کو پہلی صف وچ کھڑ کے نماز پڑھن دا اگر پتہ لگ وجے بھج کے آسو گوجے دے بھر آسو کہ جڑی وڈی بات کیتی گئی. آخری بات ہے 4 بجے دعا تھیندی ہے کھانا پہنن تواڈے سامنے کھانا رکھ دین وال نماز تھی سی. 3 حدیثاں سنا گیا کتی بولو بھئی کتی ترائے کتی. چوتھی حدیث نبی کریم علیہ السلام دی حدیث امام کائنات نبی کریم علیہ السلام نے بات سمجھائی دنیا کائنات والے ہو جامع ترمذی دی روایت ہے حضرت علی پاک کی حدیث دے راوی ہیں حضرت علی رضی اللہ عنہ فرمائیں البخیل الذی من ذکرت عنده فلم یصلی علی فرمایا وہ بندہ بخیل ہے جن دے سامنے نبی پاک دا نام آوے تے او درود نہ پڑھے جن دے سامنے نبی دا نام آوے تے او درود نہ پڑھے او کون ہے بخیل ہے او کون ہے تے ایک کتی حدیثاں تھی گیاں 4 کتی 5ویں حدیث میں مکینہ پیا ادب المفرد امام بخاری رحمہ اللہ دی تے ابن حبان دی تے راوین حضرت قعب بن عجرہ رضی اللہ عنہ آدن نبی علیہ السلام منبر تے چڑھین آمین فرمائی نے آمین آمین صحابہ نے وجہ پوچھی انہوں نے وال وجہ رسی ایک وجہ اے نسی کہ آمین آکھمی جبریل نے بد دعا کی دیئے تے آمین آکھمی بد دعا اے ہائی اللہ انہاں کو تباہ و برباد کر جڑے رمضان شریف پاویں تے رمضان دی خدمت نہ کرن تے گناہ نہ معاف کراویں میں آمین آکھیے اللہ انہاں کو تباہ و برباد کر جبریل بد دعا کی دیے جنہاں دے پیو ماں بوڑھڑے تے انہاں دی خدمت کر کے اللہ کے جنت نہیں کی دی میں آمین آکھیے تے تیسرے نمبر تے جبریل بد دعا کی دیے اللہ ان بندے کو تباہ و برباد کر جن دے سامنے نبی پاک دا نام آوے تے او درود نہ پڑھے تے میں آمین آکھیے نبی سی فرمیندن میں آمین آکھیے انہاں مطلب ہے جڑا درود نہیں پڑھدا او بخیل ہے جڑا درود نہیں پڑھدا او جبریل دی بد دعا دا مستحق ہے
پہلے تو کو فائدے دشے میں کہ اے فائدہ مختصر ہن نقصان کیا ہے جڑا درود نہ پڑھے وہ بخیل ہے اور جڑا درود نہ پڑھے وہ جبریل دی بد دعا دا مستحق ہے ہی واسطے آخری بات ہے میرے دیکھیں ذرا اے ہونی میں سمجھو چھویں بات پیا کرنا یہ قرآن مجید ہے اللہ تبارک و تعالی نے ساکو نماز دا حکم دیتے یا نہیں لیکن اللہ آپ نماز کے پاک ہے ساکو روزے دا حکم ہے آپ اللہ روزے کے پاک ہے ساکو حج دا حکم ہے اللہ آپ حج کے پاک ہے ساکو عبادت دا حکم ہے اللہ آپ عبادت کے پاک ہے لیکن بھائیو جڑے ویلے اللہ نے فرمایا تساں میرے نبی پاک تے درود بھیجا کرو اون ویلے اللہ نے پہلے اپنے بارے فرمائے کہ میں اللہ بھی اپنے نبی پاک تے درود بھیجنا میں اللہ ان اللہ یہ بات شروع اس پڑھی ہم خطبے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یصلون یہ دیکھو جڑے ویلے اے صلاۃ علی لفظ اللہ واسطے استعمال تھی وے دا معنی بندے رحمت بھیجنا تے جڑے ویلے فرشتیاں واسطے تے پبلک واسطے استعمال تھی وے ایندا مطلب بندے رحمت دی دعا منگنا ہی واسطے بھائیو نبی پاک نال رشتے دا کلمے دا اور آپ نال تعلق دا اے بہترین تقاضا ہے کہ اساں نبی پاک علیہ السلام دی ذات گرامی تے کثرت نال درود پڑھوں آپ دی ذات گرامی تے درود پڑھسوں فائدے ہی فائدے اللہ ہر قسم دی آفت مصیبت کے بچے سی محترم مولانا قاری نور اللہ توحیدی صاحب ایویں ہی محترم حافظ شریف صاحب اور ایویں ہی قاری مختار صاحب انہاں دی پوری ٹیم جنہاں نے آج دی بزم سجائی ہے اور تساں سارے بزرگ بھرا دوست جتوں آئے ہو اللہ سب دا چلاون قبول فرماوے اللہ سونائی مسجد کو آباد کرے سارے جتنا بھی دوست ہیں میں بھائی شکیل صاحب اور بزرگ سارے ڈاکٹر فیاض رسول صاحب بھائی عرفان صاحب سارے ساتھی وسطی قرائی تو باقی احباب جڑے بھی آئے ہو اللہ سب کو جزائے خیر عطا فرما